نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرمانے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ ومن کان یؤمن باللہ وبالیوم الآخر فلیؤذی جارہ ومن کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لا یصمت۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں کہ نبی تاجدار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ اللہ تعالی اور آخری دن دے اوتے ایمان رکھدا ہے اونوں چاہیے کہ اپنے مہمان دا احترام کرے۔ حضور نے ارشاد فرمایا کہ وہ بندہ جڑا اللہ دے اوتے بھی ایمان رکھدا ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اوتے بھی ایمان رکھدا ہے، آخرت دے دن دے اوتے بھی ایمان رکھدا ہے، یعنی کامل مومن ہے، انہوں چاہیے کہ اس دے گھر اگر کوئی مہمان آ جائے تو اس دا ادب و احترام کرے، انہوں پیار دے نال ملے، انہوں پیار دے نال بٹھائے، اس دے کھانا پانی دا انتظام کرے۔ اور ارشاد فرمایا جڑا اللہ تعالی اور آخری دن دے اوتے ایمان رکھدا ہے انہوں چاہیے کہ اپنے پڑوسی ہمسائے نوں نہ ستائے۔ حضور نے کی ارشاد فرمایا کہ جڑا بندہ اللہ تعالی دے اوتے اور آخرت دے دن دے اوتے ایمان رکھدا ہے انہوں چاہیے کہ اپنے ہمسائے نوں نہ ستائے۔ میرے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام، آج کوئی قسمت والا بھی کار ہوئے گا، نصیبہ والا جڑا اپنے ہمسایہ دی شر تو محفوظ ہوئے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام فقہائے کرام فرماتے ہیں بلکہ آقا علیہ الصلوۃ والسلام نے خود دسے نے ہمسایہ دے حقوق، فرمایا جب انہوں تہاڈی مدد دی ضرورت ہوئے تے تسی اس دی مدد کرو۔ جدوں تہاڈے ہمسایہ نوں تہاڈی مدد دی ضرورت ہوئے تے اس دی مدد کرو۔ فرمایا اگر معمولی قرض تہاڈے کول منگے تے انہوں عطا کرو، اگر کچھ پیسے تہاڈے کول ادھار منگے تے انہوں عطا کرو اگر تہاڈے کول موجود ہیں۔ فرمایا اگر وہ غریب ہوئے تے اس کا خیال رکھو، فرمایا اگر بیمار ہوئے تے اس دی مزاج پرسی کرو، بلکہ ضرورت ہوئے تے اس دی خدمت کرو۔ فرمایا اگر اللہ نہ کرے کہ انتقال کر جاوے تے اس دے جنازے دے نال جاؤ، اس دے غسل کفن دے اندر شرکت کرو۔ فرمایا اس دے خوشی دے اندر خوش ہو کے شرکت کرو۔ فرمایا اس دے غم اور مصیبت دے اندر ہمدردی دے نال شریک ہو۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، میں اگر گھر دے اندر پھل فروٹ آئے تے انہوں نے ہدیہ بھیجو، اگر نہ بھیج سکو تھوڑے نے تو پھر اپنے بچیوں کو خفیہ طور دے اوتے کھلاؤ تاکہ ہمسائے اے ویکھ کے اپنی کمی محسوس نہ کریں، اپنے مال دے اندر جڑی کمی ہے انہوں محسوس نہ کریں۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اپنے گھر دے دھویں کولو بھی اپنے ہمسایہ نوں تکلیف نہ دیو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے غلام فرمایا اب اگر اپنی چھت دے اوتے چڑھو تے انہاں دی بے پردگی دا خیال رکھو۔ اگر تسی اپنی چھت دے اوتے چڑھ گئے ہو تے اپنے ہمسایہ دی بے پردگی دا خیال رکھو۔ فرمایا قسم ہے، حضور نے ارشاد فرمایا قسم ہے اس ذات دی جس سے قبضہ قدرت دے اندر میری جان ہے، فرمایا پڑوسی دے حق وہی ادا کر سکتا ہے جس دے اوتے اللہ رحم فرما۔ ہمسایہ دے حق وہی ادا کر سکتا ہے جس دے اوتے اللہ رحم فرما دے۔ بعد لہٰذا میں عرض کر رہا تھا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا اللہ تعالی اور آخری دن دے اوتے ایمان رکھدا ہے انہوں چاہیے کہ اپنے ہمسایہ نوں نہ ستائے۔ اور فرمایا جو اللہ اور آخری دن دے اوتے ایمان رکھدا ہے انہوں چاہیے کہ چنگیاں گلاں کرے یا پھر اپنی زبان نوں بند رکھے۔ جڑا مومن ہے، مسلمان ہے، اگر اس دے کولوں اس دے منہ دے وچوں چنگیاں گلاں نکل سکدیاں نے تے اچھی گفتگو کرے، سنجیدہ گفتگو کرے، بےہودہ گفتگو نہ کرے۔ حضور نے فرمایا کہ وہ آندے کہ میرے منہ دے وچوں چنگیاں گلاں نہیں نکلدیاں، فرمایا اس دے واسطے حکم ہے او خاموش رہے، کسی دے نال گفتگو کرے ہی نہ، بولے ہی نہ۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام روایات دے اندر آندے کہ جہنم دے اندر لوگ جان گے نا، جڑے گناہ گار ہون گے، بد کردار ہون گے، جان گے نا، اور میں 95% لوگ زبان دی وجہ لوں جہنم دے اندر جان گے اور 5% جڑے نے نا وہ دوسرے اعضاء دے گناہ دی وجہ لوں جان گے۔ 95%، 95% لوگ ایسے بد زبانی دی وجہ لوں
دوزخ دے اندر جان گے، جہنم دے اندر جان گے۔ علیہ الصلوۃ والسلام دے بلا دنیا دے اندر اسی اپنا روب چھاڑنے ہیں کہ میں فلاں میں فلاں میں فلاں، جو منہ چویا بکی گیا، میں فلاں چودھری، میں فلاں ہو گیا، میں فلاں ہو گیا۔ علیہ الصلوۃ والسلام دے بلا یہ گالی گلوچ یہ سب کچھ اتنے رہ جانا ہے۔ قبر دے اندر جڑی سٹا پینیاں نے نا، جڑا فرشتیاں نے کٹنا ہے، اتنے پتہ چل جانے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے غلامو لہٰذا دنیا دے اندر انہاں چیزاں نو سوچو، گالی دی کے تو اس کا کچھ نہیں بگاڑ رہا، بلکہ اپنے نام اعمال دے اندر گناہ درج کرا رہا۔ کوئی بندہ بھی کسی نو گالی دیتا ہے، بد زبانی اختیار کرتا ہے، ظاہری طور پہ اس کا کچھ نہیں بگاڑ رہا، اپنی زبان ہی گندی کر رہا ہے اور اپنے نام اعمال دے اندر گناہ ہی درج کرا رہا ہے۔ لہٰذا اینا چیزیں تو احتیاط کرنی چاہیے، جدو بھی منہ کھولنا ہے، زبان کھولنی ہے، اس وقت یہ سوچ لینا چاہیے کہ میں کس طرح کی گفتگو کرنی ہے، کیا ہے میں اچھے الفاظ استعمال کر رہا یا برے الفاظ استعمال کر رہے ہیں۔ تو آئے اللہ تبارک و تعالیٰ میرے کسی سارے عمل کرنے کی توفیق عطا فرمائے، دنیا کے اندر رہتے ہوئے فکر آخرت رکھنے کی توفیق عطا فرمائے۔